درداں دی یاری چھڑ دے بے درداں دی یاری مت ہو جاوی دل کا تنہائی چنگی جڑی بخشے نور جانا تیوں کی غم دی یار رمض پیشانے جڑا خوشیاں دا متوالا یارو درد منداں دے دکھڑے کوئی سن دے درداں کوئی سن دے درداں والا ہر قسم دی حمد و ثنا اس پروردگار دی جو خالق مالک رازق ہے ساری کائنات دا وحدہ لا شریک ہے اس دا کوئی شریک نہیں نہ ذات دے اندر نہ صفت دے اندر و یکتا ہے اس کا کوئی ہمسر نہیں لا تعداد درود و سلام نبی مکرم نور مجسم شفیع دو عالم آقا نامدار مدنی تاجدار احمد مجتبہ جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی پاک بارگاہ بے کش پناہ دے اندر پیش کرنے تو بعد آج جانا فریاد ہے حق تعالی جل شانہ دین حق نو سمجھنے اس سے چلنے بیان کرنے اور اس سے اتے ہی شہادت والی موت عطا فرماوے خوف اپنے عذاب دا لالچ اپنی رحمت دا عطا فرماوے ماہ شوال المکرم شریف دا دوسرا جماعت المبارک ہے جناب دی خدمت اندر آج واقعہ سیدنا ابراہیم علیہ السلام شروع کرانگا یعنی آج بنیاد رکھانگا نال نال پھر باقی اصلاحی گلاں اگو قربانی شریف آ رہی اس دے مسائل جناب دی خدمت چوہیں روٹین نال انشاءاللہ العزیز بیان جاری رہے گا ابتدا آج کر لینے ہیں سیدنا ابراہیم علیہ السلام دے ذکر خیر آپ نے ذکر خیر تو سب کی سبق مل دے یہ تعلیم ملتی انبیاء دا جو اللہ تعالیٰ نے واقعات ذکر جو قرآن مجید دے اندر ذکر فرمائے نے انہاں دے بیان کرنے دا مقصد کی کہ خالی اللہ تعالیٰ کہانیاں قصے سنا کے اللہ تعالیٰ لطف لیندہ ہے لطف اندوز ہوندہ ہے کہ قصے کہانیاں سنا کے انہاں دے واقعات یہ گل نہیں اللہ تعالیٰ نے جو اپنے انبیاء اولیاء اپنے
پیاریاں دے ذکر جو کیتے نے جو صرف مال سانو سمجھاؤن آستے ساڑی زندگی دے اندر جو کمیاں نے اس کو ختم کرنے آستے اللہ تبارک و تعالی جل شانہ نے وہ اپنے پیاریاں دیا زندگیاں بیان کیتیاں نے کہ او ذرا جی پریشانی پیچھے گھبران آ رہا تھوڑی جی پریشانی آوے دین تو فوری دور ہو جانا ہے آپ پیشان جڑے گزر گئے نے انہاں دے حالات بھی ویکھ او تیرے نالوں مینوں بہتے پیارے سن سبحان اللہ او تے عام مومن مسلمان کلمہ پڑھنا ہے تے او میرے نبی سن بلکہ کئی تیویں سن جڑے رسول سن تے جڑے ابراہیم علیہ السلام نے انہاں نوں تے جد الانبیاء یعنی انبیاء دا دادا کہا جاندا ہے سبحان اللہ بولو تو صحیح سبحان اللہ گل سمجھے لگے نا جب تو پھر اور کرو سبحان اللہ جماعت المبارک نیکیاں لبدیاں رہنیاں نے بندہ اللہ دے گھر اللہ دا ذکر کرتا زبان تازہ رہتی مولا دا ذکر نہ اچھتے بولو سبحان اللہ یعنی جد الانبیاء کہا جاتا ہے ابراہیم علیہ السلام نو حضور دا بھی دادا اللہ تعالیٰ نے بنائے سبحان اللہ سوالک انبیاء علیہ السلام دا تاجدار حضور نو بنایا تھے حضور دا دادا سیدنا ابراہیم آپ فخر نال فرمایا حضور فخر نال فرمایا کرتے سن کہ میرے دادا جان حضرت ابراہیم علیہ السلام سبحان اللہ میں اپنے باپ دادے دے مذہب تھے یعنی ابراہیم علیہ السلام دا مذہب اسلام جڑا آپ بیان فرما دیا سیدنا ابراہیم علیہ السلام دا واقعہ تذکرۃ الانبیاء کتاب ہے یا قصص الانبیاء کتاب ہے باقی تفاسیر دے اندر بھی لکھا ہے کہ سیدنا ابراہیم علیہ السلام دی پیدائش تو پہلو نا ہوں تسی آج میں گل شروع کرنے لگا آج گل تھوڑی جی کرنی ہے تو پھر اگے گلاں ہور کرنی ہے نہیں تو شاہ صرف یہ ذہن چ رکھنا ہے کہ آپ دی گل کتھوں شروع ہو رہی ہے تے کی امتحان ہوندے نے تے گل ختم کتھے ہوندی ابراہیم علیہ السلام دی سبحان اللہ پہلے اس بادشاہ دی گل نہ سناواں جدے دور وچ ابراہیم علیہ السلام پیدا ہوئے سبحان اللہ بار میں کافی دفعہ سنائی تھانوں میرا خیال نہیں سنائی سنا چھنا سبحان اللہ آس پاس کافی دفعہ میں سنائی تھے ہوں تو انہوں سنانا ہے مولانا روم رحمت اللہ علیہ تعالیٰ نے آپ نے نقل کی تھی گل بڑی دیر جسبے بھی جڑا ابراہیم علیہ السلام جدے دور چ پیدا ہوئے نے او بادشاہ کیڑا سی تے کیویں بنیا سی کتھوں آیا سی کیویں اللہ تعالیٰ نے انہوں بادشاہ بنایا ہے بڑی چاس سالی گل ہے در اچھی چھ بولو سبحان اللہ یعنی موڑ دیر تو پہ بجدہ ہے نا آپ دی تشریف آوری دا پھر اگا واقعہ آپ دا اسماعیل علیہ السلام دی قربانی دے کو پھر کعبہ شریف تعمیر کرنا وہ اگاں گلنا پہیاں نہیں پہلے تو آپ شروع کرنے در اچھی چھ بولو سبحان اللہ ارشاد ربانی رب العالمین جل مجد القریم نے قرآن مجید فرقان حمید دے اندر ارشاد فرمایا میرا پروردگار فرماؤں دے وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ سبحان اللہ من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين اچھی آواز نال سبحان اللہ حیدر بیٹ سونے مولانا روم رحمت اللہ علیہ تعالیٰ سرکار فرماؤں دے لے رب کریم نے حضرت سیدنا اسرائیل علیہ السلام نے فرمایا اے اسرائیل کیا کدے کسی دی روح قبض کر دیاں تینو رحم آیا ہوئے کدے کسی دی روح قبض کر لگیاں تینو ترس آیا ہوئے روح قبض
کردے ہیں تینوں رحم آیا ہوئے پروردگارا ایک بار آیا سی لیکن آنا نہیں سی چاہیے بعد میں پریشان ہویا ایک بار آیا سی فرمایا کدوں آیا ہے یا اللہ سونے دریا دے اتے بیڑا جا رہے ہیں دریا دے اتے بحری جہاز جا رہے ہیں دریا دی سطح تے بیڑا تیردا جا رہا ہے تیرا امر آیا تیرا حکم آیا تیری طرفوں امر آیا اے اسرائیل اس بیڑے نو غرق کر دے انہوں تباہ کر دے کوئی بھی نہیں بچنا چاہیے سارے نو موت دے گھاٹ اتار دے پروردگارا پاسے میں پانی دی چھل دا بہانہ بڑے آئے سارا بیڑا غرق ہو گیا ہے تباہ برباد ہو گئے پھٹے نال پھٹا نہیں رہا روحاں قبض کر لگ پیا ماں تو تیاں جدا کر لئیاں پتران تو باپ جدا کر لے بھائیاں تو بھائی جدا ہو گئے دوستاں تو دوست بچھڑ گئے یاراں تو یار جدا ہو گئے ایک بچہ ہے ماں نے پھٹے دے اتے بچے نو لٹایا ہے ایجا ہاتھاں دے نال پانی جھٹ دی جا رہی ہے پانی جھٹ دی جا رہی ہے ماں بچے نو بچان دی نیت نال سبحان اللہ بولو صحیح پانی جھٹ دی جا رہی ہے پانی جھٹ دی جا رہی ہے تیری طرفوں امر آیا ہے اسرائیل یا رب جلیل حکموں میں فرمایا اسرائیل اس دیوی روح قبل کر لے اس دیوی روح قبل کر لے یہ دیوی روح قبل کر لے یا اللہ میں نو رحم آیا سی میں نو ترس آیا سی ادھر بھی پانی ہے ادھر بھی پانی ہے ہر پاسے پانی پانی ہے اس بچے دا کی بنے گا کون انہوں بچان والا کون انہوں کنارے لان والا کیڑا ہے جڑا انہوں جناب بچاوے گا یا پروردگارا میں نو رحم آیا بھی عجیب گلے ماں بھی مر جانی بچے دا کی بنے گا لیکن تیرا مرسی تیرا حکم سی میں نہیں ٹالیا اس وجہ نال جے عزازیل تیری نام مننے عزازیل تیری نام مننے لانتا دا تو پہ جاندہ ہے میں دردیاں تیرا عبر منے آئے تیرا حکم منے آئے اس ماں دی بھی روح قبل کر لئیے کلا بچہ بچہ آئے سبحان اللہ ایک بچہ رہ گیا ہے تختے دیوتے ہر کوئی مر گیا موت دی گھاٹ اترے آئے ایک بچہ بچہ آئے یا اللہ سونیا میں رحم تے آیا سی لیکن بعد میں پشتایا سا ادھر میرے توجہ کرے آجے بچہ بچہ آئے قادر مطلق نیویوں قل اللہم مالک الملک تُبْتِ الملک من تشاء وتنزع الملك ممن تشاء سبحان اللہ وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير قدرت رکھن عریضات جنہوں چاہنا ہے بچا لینے جنہوں چاہنا ہے مار دینے عزت دیویں تیرے جناب قبل ہے قدرت دے اندر نے ذلیل کریں تے تو ہر شاید قادر ہیں چاہمیں فقیر بنا دیویں چاہمیں فقیران بادشاہ بنا دیویں ہر چیز تے تو ہی قادر ہیں پروردگارا تیرا امر آیا تیرا حکم آیا ہوانو اے ہوا اس بچے نو بچاؤنا ہے پکڑ اس نو کنارے لا دے بس ہوا دا جھونکا جو آئے ہوا دا بلا آئے بچہ کنارے لگے آئے بچ گیا ہے ان جنگلی درندیاں نے ارادہ کیتا ہے لقمہ بناون دا سمندری جانورہ نے ارادہ کیتا ہے کھان دا لیکن تو علا کل شیء قدیر قدرت
رکھنا لائیں بڑی تقدیر آلا مالک قوی جرت آلائیں کبھی تو آجد نہیں آیا ہر ملے قادر ہی رہنا ہے پروردگارا ادھروں تیرا مرایا ہے خبردار کوئی جنگلی درندہ اس دے نیڑے نہ جاوے خبردار کوئی دریائی مولی جانور اس دے قریب نہ جاوے پروردگارا بچانا تو ہوئے کوئی مار نہیں سکتا مارنا تو ہوئے کوئی بچا نہیں سکتا سبحان اللہ گوڑے چھڑو کے سستی نہ پاؤ اچھی بولو سبحان اللہ ایک میں کی نیچہ سنا سنانا درہ اچھی بولے آجے سارے بیٹی سبحان اللہ حیدر میرے الویک سونے توجہ کریں حضرت سیدنا مولانا روم رحمت اللہ علیہ تعالیٰ سرکار فرماؤں نے فرمایا رب وعدہ اولا شریک نے بچونا سی کوئی چیز میرے نہیں آئی ہر شاید قدرت رکھنا لی ذات جنہوں بچوتا ہے کوئی ماردہ نہیں جنہوں ماردہ ہے کوئی بچوتا نہیں حیدر میں خو سونیا رب وعدہ اولا شریک جل مجدول کریم نے جدو ہر پاس معفول فرمایا ہے پروردگار جل شانہ نے ان جنگل دی شیرنی نو حکم فرمایا ہے اے جنگل دی شیرنی اس بچے نو دودھ پیوانا تیری ذمہ داری ہے اس نو دودھ پیوانا خوراک دینی اے تیری ذمہ داری ہے روزانہ او جنگل دی شیرنی جنگل دے بادشاہ دی شیرنی سبحان اللہ روزانہ دودھ پیوان دیا آکے روزانہ دودھ پیوان دیئے رب دی گرمی سردی دا بھی خیال فرماؤں ہے پروان چڑھتا جا رہا ہے شیرنی دا دودھ پی کے پروان چڑھیا جوان ہویا ایڈی موٹی آنکھ ایڈی چوڑی باڈی چنگا لمحہ کال کاٹ چنگی جوانی قوی جسامت آڑا سخت جساماڑا جنگل چجرنگا سی مشقت جرین آڑے ہمیشہ سخت جسامت آڑے ہوں دے بھی تانا سانی نو پسند کیتا جاندہ ہے تانا سانی سونے نبی فرمایا قیامت قریب ہر بندہ تانا سان ہو جاسی ضرورت زیادہ ہونی ہے آمدنی گھٹ ہونی ہے ضرورت زیادہ ہونی ہے آمدنی گھٹ ہونی ہے کیونکہ تانا سان زیادہ ہو جانے نے جدو ضرورت زیادہ ہوئے آمدنی گھٹ ہوئے او دو سیدنا فاروق اعظم فرماؤں دے نے عزتاں سستیاں ہو جاندیاں نے سبحان اللہ آمدنی گھٹ ہوئے ضرورت زیادہ ہوئے پھر عزت سستی وکدی سبحان اللہ سیدنا فاروق اعظم دی دنیا دے بادشاہ آپ فرماتے ہیں جدو آمدنی ہوئے نا گھٹ تے کہ ضرورت بہتی ہوں تے پھر عزت ویچنی لوکاں آستے کوئی کسی قسم دا کوئی بھاری کام نہیں رہ جاندہ انہاں آستے عزت ویچنی بڑی سوکھی ہو جاندی سبحان اللہ عزت ویچنی انہاں آستے بڑی سوکھی آسان ہو جاندی بلکہ انہوں سمجھ دے ہو پھر عبادت نے انہوں سمجھ دے ہو بڑا چنگا کام ہے عزت ویچنی انہاں آستے آسان ہو جاندی جدو زیادہ خرچ ہوئے تے آمدنی گھٹ ہوئے اے بہت ہی لعنت اور دائیں پئی ہاں جی دائیں کر کے اس طرح کوئی شے نہیں رہ گئی پہلے تا مال ڈنگر کو پٹھے نہیں سی پان دے دے ساڑھے پیو دے خبردار کوئی برکت نہیں ہوندی عورت دے ہاتھ تے عورت کو باہر کا کام نہ کرائے اور دفتریں ضرور دیے کر دیے بولو تو صحیح سبحان اللہ گل صحیح کیتے غلط سبحان اللہ صحیح کیتے تو سارے میرا بولو سبحان اللہ حیدر بے سونے گل سمجھی تگڑے جسمالا چنگے قد کار کھڑا بنیا نال دی بستی دے اندر گیا انہاں ویکھیا چنگا جوان چنگی شکل و صورت چنگی حیبت والا دبدبے والا ہے انہاں پکڑیا اپنا سردار بنایا نال دی بستی اگلی بستی علاقہ ملک
پھر ہوئی بچہ ایک ملک نہیں، مولانا روم فرماؤندے نے پوری دنیا دا بادشاہ بنایا ہے رب نے، سبحان اللہ، پوری دنیا دی بادشاہی ملی ہے، پوری دنیا دا بادشاہ بنے ہیں، مشرق تو لے تے مغرب تک اینی شاہی دے ڈنکے وجدے شاہ، سبحان اللہ، انہوں بتایا مڑ پچائی نہیں جاندی، دنیا پچائی نہیں جاندی، چنگے کپڑے آ جان، چاجرا کھانا آ جاوے، چار آنے آ جان، دنیا آ جاوے، سرداریاں مل جان، دنیا دی شاہیاں مل جان، مڑ پچائیاں نہیں جانیاں، کو اللہ دے فقیر دی صحبت آئی پچا سکتا ہے، سبحان اللہ، یہ پچڑیاں بڑیاں اوکھیاں نے، او دے پچنے بڑے اوکھے نے، سرداریاں پچڑیاں بڑیاں اوکھیاں نے، او دے پکنے پچنے دنیا پچنی بڑی اوکھی ہے، پھر اپنے آپ نو بندہ خدا ہی سمجھ بیندہ ہے، جمیش بے سہارے نو جنہوں سہارا دیتا ہے، جنہوں شاہیاں دیتیاں نے، جنہوں بادشاہ رب کریم بڑے بڑا چھڑیا ہے، بے سہارا رڑدار آسی کنارے لایا ہے، کنارے لایا ہے، جنگل دے جانور ترندے ودے نے، سمندری جانور دے نے، رب کریم نے حکم فرمایا خبردار دے نے نہیں آنا، رب کریم نے بچایا ہے، جی اتنو خوراک دی باری آئی ہے، شیرنی دا دودھ پیوایا ہے، جی بادشاہیاں دی باری آئی ہے، زندگی گزارن دی باری آئی ہے، رب نے مشرق تو لے تے مغرب تک ساری دنیا دا بادشاہ بنایا ہے، آج رب دے احسان بھولے آئے، اپنی اوقات بھولے آئے، تے آندھا ہے آنا ربکم الاعلا، آندھا ہے او لوگو میں توڑا ربا، میں توڑا ربا، میں توڑا ربا، میں سجدہ کیتا جائے، میں توڑی زندگی دا مالکا، میں روٹی روزی دا مالکا، میں دینا، میں پالنا، میں زندگی دینا، میں موت دینا، جڑا دربار بڑے پہلوں سجدہ کرے، جڑا میرے دربار بڑے پہلوں سجدہ کرے، پھر آوے، جڑا منو آ کے سجدہ نہیں کر سکتا، میرا بت بنا کے اپنے ملک دے اندر، اپنے علاقے دے اندر، اپنے گھر دے اندر رکھے، انہوں روزانہ عبادت کیتی جاوے، انہوں بتانوں سجدے کیتے جاوے، انہوں خدا منیا جاوے، رب ضرور رب وعدہ لا شریک نے کہ فطرتی نظام رکھیا ہے، میرا توجہ کریا جی گل سمجھیا جی، رب نے ایک فطرتی نظام رکھیا ہے، جنہوں سوال دیتا ہے انہوں عروج دیتا ہے، جنہوں عروج دیتا ہے سوال ضرور دیتا ہے، بولو ابھی تینیاں کہا بولو رب کریم وعدہ لا شریک نے آج عروج دیتا ہے، کدی زوال سی نکا جوال پھٹے تے رڑدا رہا ہے، آج تخت تے بیٹھا ہے، تاج پا کے ہیرے جواہرات دا، لوکی وڑدے نے سجدہ کردے نے، خدا مندے نے، رب آخدے نے، سجدے ہو رہے نے، آزمائشاں ہوتی ہے نا رب دیتا وہ جی میں اتفاق پڑی والا نبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرین، فرمایا میں آزماؤں، میں ڈر پا کے آزماؤں، میں مال دے کے آزماؤں، میں مال لے کے آزماؤں، میں پھل دے کے آزماؤں، پھل لے کے آزماؤں، میں بڑیاں قسمان آزماؤں، پھر جڑا پیران دا پکا ہوتا ہے نا، پاہمیں بھکھا ہوئے تامی ساڑھا بوا نہیں چھڑتا دے، پاہمیں ساری دنیا دا شاہ بن جائے تامی ساڑھا بوا نہیں چھڑتا، ایٹھا ساڑھے بوئے تیرے دا ساڑھا بوا ہی ہوتا آخری منظر ہوتی ہے، بس ہوتے نزدیک کوئی دنیا دی چیز آڑ نہیں باندھی، تو صرف ساڑھا بوا ملی رکھتا ہے، ایدر میرے آگے رکھیا جلے اپنے آپ کو سجدے ہو رہے ہیں، خدا منائی بیٹھا ہے، لوگی کئی ڈار دی وجہ نال چھتروں تو دردیاں سجدے پہ کرتے ہیں، کئیوں کو لالچ پہ دیتا ہے، میرا آٹا بند کر دیاں گا، تین روٹی نہیں دیوی، تین ویڈ کر دیاں گا، فلانا کر دیاں گا، اوپری قوم یا تا ٹکر پچھے دین ویچ میں دیئے یا چھتر پچھے تو ہم لڑنے پیدا سمجھ نہیں لگے سبحان اللہ بولے جے کر سارے دی سبحان اللہ حیدر ایک سویا گلوں سمجھی حضرت سیدنا ابراہیم علیہ السلام
बाप अज तक पैदा नहीं होए। रब करीम वाला शरीक दिल मजदूर करीम ने इन्हों शाइयां दितियां बड़े दावे कीते मैं खुदा ना रब्बुकुम अला मादा मैं खुदा मैनू पूजो मैनू सजदे करो मैनू फलाना करो। वाह परवरदिगार वाला कुल्ली शैइन कदीर समीउन बसीर सारी कायनात दा बादशाह है। रब ने हर चीज अता फरमाई है। आकड़ आ गई तकब्बुर आ गए खुदाई दा दावेदार बन बैठा है। आज रब परवरदिगार वाला शरीक जल्ला मजदूर करीम ने दस्या है ऐ निमरूद अगर मैं लावारस नूं फट्टा किनारे ला के जंगल ते जनाब बदरियाई जानवरां तो बचा के शेरनी दा दूध पिला के अगर जे मैं बादशाह दे सकना ते मैं जलील करके मार भी सकना। मेरी बारगाह छटियई मेरी बारगाह छटियई मेरा बुआ छटियाई अपनी औकात भुले आए। ये सबक कुरान हदीस दा जेड़ा तर्जमा है तफसीर है जेड़ी शरह है ये जेड़ी सोने नबी ने गल सुनाई है साडे वास्ते सबक है। ओए मुसलमान दुख आवे भुख आवे सुख आवे भावें जिवें भी मिल जावे उस कादर दा बुआ ना छड्डियां हर वेले बुए दा भिखारी बन के रवी। शाही विच भी इज्जत ने फकीरी विच भी इज्जत ने। साडा बाबा बाऊ बोलिया है फरमांदा है दाल दलीला अकीदा दस्या है अमल दस्या है ईमान पुख्ता दस्या है। साडे जंग दे लाड़े ने आप फरमांदे ने दाल दलीला दलीला आप ही बनाना है। ऐ ना होया ते मैनू की हो जाना है इंज ना होया ते मेरे नाल की हो जाना है मैं इंज ना कीता ते मर जाना है। ओए बाबा बाऊ दसदा ना ना कुछ भी नहीं हुंदा ओदी बारगाह दा मंगता बनया रहो ओदी बारगाह दे अंदर अपने कदम टिकाई रख रब कदी भी तैनू जलील नहीं होण देंदा पक्का पैरां दा रहो। हराम हलाल मिला के इकट्ठा करना है बारह नू खवाना है इधरों इंज ले आना है इधरों इंज खो मरोड़ तरोड़ के अपनी पूरी पानी है। तू कौन है पूरी पान वाला जे ओ ना पावे तू कौन है अपनी पूरी पान वाला तू कौन है अपने आप को पालन वाला जे ओ ना पाले ते तू कौन है पालन वाला। फरमाया दाल दलीला यारा छोड़ वजो तो ते होशियार फकीरा हो बन तवक्कली यारा पंछी उड़दे अते पल्ले खर्चना जीरा ज़ख़ीरा हो मौला
پتھر وچ کیڑا بادشاہ بنے آندہ میں خدا میں نو سجدے کروں ہون لگ پہ قوم حیرت سے بہتا دیر ٹک دی نہیں لالچ آوے چھتر آوے بڑا اوکھا جا کام میں ٹکنا کوئی ورلیاں موتی لے تریاں ایک دن بیٹھا اپنے دربار دن لا کے گل شروع ہو گئی دربار لا کے بیٹھا ہے علم نجوم رکھنا لے نجومی یہ دربار دنال بیٹھے سنے جناب تخت دنال آج آئے نہیں آج جڑے میرے نمرود آیا سارے نے دھونا کھلے سٹی ہوئی آنے کر کے بادشاہ کہنے لگا خیر تو انہوں کی بنے ہیں نے کہا بننا کیے بادشاہ ساڑا علم نجوم دا ایک دس دا پیائے تیرے اس دھرتی دے ہوتے انج دا بچہ پیدا ہونا رہے جڑا تیری شاہی نو مکا دے گا ایک خدا دی توحید دا اعلان کرے گا سبحان اللہ تیری شاہی تینو خدا مننا لوکی چھٹ جان گے ایک رب دی توحید دا اعلان کرے گا جڑے ویلے انہیں سنے آئے آخدہ میں نوے دسو کیا ماں دے شکمچ آ گیا کہ نہیں آیا اپنی ماں دے پیٹچ آیا کہ نہیں آیا آخدہ نے بادشاہ اجے تک اپنی ماں دے شکمچ نہیں آیا میں خبردار میں بچہ پیدا ہون دینا ہی نہیں رب نال متھا لائی کھایا آخدہ میں پیدا ہون دینا ہی نہیں رب آخدہ میں بھیجنا ہے بے شک سبحان اللہ بے شک رب فرماؤں میں پیدا کرنا ہے اے آخدہ میں پیدا ہون دینا ہی نہیں رب فرماؤں میں پیدا کرنا ہے ابراہیم نو یاد ہے میں ہون دینا ہی نہیں تسی جان دے ہو جڑا رب نو چیلنج کرے رب نو کمیں ذلیل کرتا ہے رب نو کمیں ذلیل کرتا ہے جڑا خدا نو چیلنج کرے رب وحدہ لا شریک دی بارگاہ چ آکھے میں ہون دینا ہی نہیں میں ہون دینا ہی نہیں رب فرماؤندا ہے میں تینوں کر کے کھاواں گا نال تیرے درباناں دے وچوں کر کے کھاواں گا سبحان اللہ چیلنج سنیا جی رب وحدہ لا شریک جل مجدول کریم دا سبحان اللہ ایتھے میں ایک عقیدے دی گل کر لگا اے بڑی قیمتی گل ہے اور قیمتی تے سارا ہی نبی دا دین ہے لکڑا عقیدے دی گل ہوئے تے کو عمل قبول ہو جائے تارخ نامی چوبیدار ایش نمرود دربار تخت دے نالیں کھڑو کے ننگی تلوار تے نال شمع رات نو چانا لے کے تلوار لے کے چوکی دارا کر دے سن لیکن من دے ایک خدا نو سن اپنا ایمان لکا کے رکھیا سی سبحان اللہ
نمرود آدھا سی میں باہر دے ملکہ چ نہیں جمن دینا نمرود آدھا سی باہر دے ملکہ چ ابراہیم نو نہیں آن دینا باقی پوری دنیا تے کتھے رہ گئی رب کریم نو جدو انہیں چیلنج کیتا ہے آدھا خبردار کوئی میاں اپنی بیوی دے نیڑے نہ جاوے کوئی بیوی اپنی میاں دے نیڑے نہ جاوے خبردار میں ابراہیم نو آنی نہیں دینا خبردار میں ابراہیم نو آنی نہیں دینا حیدر وے خوش ہونیا رب اپنی توحید دی اتنی غیرت رکھ دے رب اپنے ایک کون دی اتنی غیرت رکھ دے جڑا نمرود دا خود چوبیدار سی جڑا نمرود دے دربان دے وچوں دربان سی ہر ویلے تخت دے نال رہنا سی رب نے اس دے گھر بھی ابراہیم نو پیدا کیتا ہے سبحان سانو کوئی چیلنج نہ پاویں جتنا مرضی پاٹے کھاوے بندو اگا پاویں جتنا غریب ہوے کوئی چیلنج کر دے اے پرا میں نہیں ہوں وہ آندا چنگا اگے تے نہ کراں یا نہ کراں ہن میں تینوں کر کے بھی کھاواں گا کہہ دے کہ نہیں اب بولو کہندے نہیں آپا تو اونجی مرے ہوئے ہیں اپنے وچ تے نفسی کوئی نہیں آپا کدے آدھے آپ تو گسا ہی کدے نہیں کیتا سانو پاویں کوئی لتاڑی جاوے آنے ساتھ بسم اللہ تیرا رب بھلا ہی کرے میں گل کہ آپا کہنے ہوئے اسی تینوں اٹ دا جواب پتھر نہ دیتا تے مڑ سانو کنے آکھیا ہے کہنے آ کہ نہیں ہائے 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 اچھا ساڈی غیرت گوارا نہیں کردی ساڈا ضمیر نہیں مندا بھی اساں اتھو تھوڑا جا لف جائیے تھوڑا جا نیوں جائیے حالانکہ اسی تہامی عاجز اسی تہامی کسے کھاتے جو کوئی نہیں تو جڑا قادر ہے ہر شاید ہے اے قادر کے نہیں سبحان اللہ جڑا ہر شاید ہے قادر ہے او پروردگار نو بندہ آکھے بھی میں پیدا نہیں ہون دینا ابراہیم رب فرماتا ہے کوڑیا تینوں میں روح دے نو تو بچایا ہے لے آندا ہے بادشاہ بڑھایا آج تو میں نو یا نہ میں ابراہیم نو پیدا نہیں ہون دینا میں کرانا تے تیرے گھر کرانا سبحان اللہ تیرا چوبیدار ہوئے گا تے میں اتھے ابراہیم نو بھیجنا ہے سبحان اللہ حضرت ابراہیم علیہ السلام اپنی اماں دے شکم دے اندر آ گئے ایدر میں ایک سونیا اگو شمیر چند روز بعد آج پھر انہاں دے منہ ڈھلے نے سچیوں نے نگاہ دھومن تھلے سچی ہوئی ہے پریشانی لا گئی نمرود آدھا ہن دونوں کی بنے آدھے نے کی بننا ہے وہ تارا پہلے نالمی زیادہ روشن ہو گیا ہے سبحان اللہ انہا چانن غالب آ رہا ہے سبحان اللہ روشن ہو رہا ہے آندھا میں سمجھیا نہیں ہے انہیں کہ سمجھنا کیے وہ بچہ ماں دے شکم چاہ گیا ہے سبحان اللہ وہ میں آکھیا کوئی روڑا ہی کوئی نہیں تجھا منصوبہ بندی دا محکمہ چا بناؤ کسے دے گھر بچہ پیدا ہی نہ ہوئے سب تو پہلو منصوبہ بندی دا محکمہ نمرود بنایا ہے ہولی بولو یا اونا دی نسلیے جڑی آندے نے بچے دو ہی اچھے گھڑے ہونے کے دکھاواں گے کتوں میں کہ دنیا نو تہاڈا پیو کھواندا پیا جنہاں نو رب کھواندا انہاں نو بھوکا کوئی نہیں ماردا بے شک اپنے خدا دی تے رب دی توحید تے رب ہون دا ہوندا انکار ہے رب وحدہ لا شریک سار حضور فرماندے حضور سرکار فرماندے نے سبز ایک پتھر نہ اگے دنیا تے حضور فرماندے نے ایک سبل پتھر نہ ہوئے پوری دنیا تے سبزہ نہ ہی کوئی نہ ہوئے خشکی خشکی ہوئے تے ساری دنیا بھری ہوئے کیڑیاں آنگوں مخلوق نار رب موڑ بھی قادر ہے عاجز نہیں سبحان اللہ محدثین کرام نے فرمایا ہے جڑا دعانا ہے نا سبحان ربی العظیم سبحان ربی العظیم سبحان ربی العظیم سبحان ربی العالی سبحان ربی العالی سبحان ربی العالی اے تین وارا چھ وارا کیوں رب ایک رکعت وچ رکھیا ہے اور رب دسیا ہے تیرا عقیدہ ایمان کافراں والا نہ ہوئے تیرا عقیدہ ایمان پختہ تے پکا ہوئے
العظیم سبحان ربی العظیم میرا پالن والا عظیم ہے میرا پالن والا عظیم ہے میرا پالن والا عظیم ہے سبحان ربی العالی سبحان ربی العالی اور رب فرمایا کہ بار بار کہ میرا پالن والا اعلی ہے میرا پالن والا اعلی ہے میرا پالن والا اعلی ہے قسم وعدہ لا شریک بھی جنہیں قبضہ قدرت میری جانی اے عقیدے تذلل دا شکار ہونا تے منصوبہ بندی والی لعنت تے کافرات تے منافقاں دا کام ہے اے مسلمان آکھدا ہے میرے نبی سائیں فرمایا ہے قیامت والے دن سب تو زیادہ او میرا امتی میرے نیڑے ہوسی جن نے میری امت نو زیادہ بڑھایا ہے سبحان اللہ سور نا مراد کافر پین بل پلے ساڑے اونا عقیدے ہی میں دے بڑھا دے ایک قتل دا گناہ ہوندہ ہے جو عورت کچا بچہ ضائع کر دے ہاں قتل دا گناہ ہوندہ ہے حضور فرمایا قیامت تالے دنوں دے نام آیا مال سے قتل لکھا اسی منصوبہ بندی دا سب تو پہلا محکمہ کنے بڑھایا سی نمرود نے کنے بڑھایا سی گل کوڑی تے نہیں لگی آہو گل بندہ پوری کھول دے بیتا کہ لوگوں کو پتہ لگ جائے اچھی بولو انہیں آکھیا میں آن نہیں دینا رب کریم نے فرمایا میں بھیجنا ہے اللہ تعالیٰ نے پھر بھیجیا سبحان اللہ اے ابراہیم ایک خدائی دا دعوے دار بنیا بیٹھا ہے آدھا میں خدا میں سجدے کرو جا جا کی نو دس خدا میں میرے تو سوا کوئی پالنہار نہیں سبحان اللہ میں ہی پالنا میں ہی روٹی روزی دا مالک ہوں ابراہیم علیہ السلام دی اماں پاک اس ظالم دے خوف تو ڈر دیا ایک غار دے اندر تشریف لے گئیاں درد زا ہوئی آپ نے بچہ دینے جڑا چاند نالوں میں سونا ہے جد الانبیاء ابراہیم علیہ السلام بڑے سونے تے خوبصورت تے بڑے نین نقش پھر نبی رسول پھر رسول اللہ دے رسول حضرت ابراہیم علیہ السلام جلے اللہ تعالیٰ آپ پیدا ہوئے نا تے اماں پاک اس غار دے کے پتھر چلایا رب کریم جل شانہ نے قدرتی طور تے اپنے پیارے خلیل نو خوراک دیتی کی کہ آپ نے اپنا سجا انگوٹھا منہ چھپا لیا تے چوسن لگ پے رب نے اوتھوں ہی ابراہیم علیہ السلام دی خوراک پوری کرنی شروع اما بات بھی جاندی ہیں سن جا کہ دل پیونا خیال کرنا خوف کی وجہ نال کوئی جانور موزی دلدا جدو جب پہلی باری آن لگی ہیں تے آپ اما پاک فرماؤں ہیں جدو میں رکھا نا تے اللہ دی بارگاہ چرز کی تھی آلہ اندر تو ہی محافظ ہیں تے میں نو غیب دی طرف آواز آئی ہے میری بندی تو جا یہ ساڑھا بندہ ہے اساں حفاظت دی آپ پہ کرنی سبحان اللہ آپ فرماؤں ہیں میں نو اطمینان قلب ہویا میں نو سکون مل گیا تے میں آ گئی تے میں جانا تجھے تیجے دن تے ابراہیم علیہ السلام نو ویکھنا تے آپ خوشحال آپ انگوٹھا منہ اجے تک بھی بزرگ فرماؤندے نے جیڑا بچہ انگوٹھا چوسدا ہوئے نا وہ خوش بخت بچہ ہوتا ہے بزرگاں فرمایا جیڑا بچہ انگوٹھا چوسدا ہوئے نا چونگدا ہوئے وہ خوش بخت بچہ ہوتا ہے حضرت ابراہیم علیہ السلام کچھ چلن پھرنا ہوئے گا لگے چلائیے کچھ آپ سرکار چلن پھرنا ہوئے نا تے اماں پاک باہر لے آئیاں آپ دے والد گرامی دنیا تو پردہ فرما گئے تے اماں پاک لے آئیاں تے آپ نے باہر نکلیاں تے حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا قال هذا ربی اے اماں اے رب نے جنہوں لوگی پوجا کر رہے ہیں اے تارے اے سورج اے چاند اے بت اے خدا نے جنہوں دی لوگی پوجا پہ کرتے ہیں رب پہ من دے رب وعدہ لا شریک جل مجدول کریم فرماؤں ہے میرے ابراہیم علیہ السلام نے سوال کیتا کیا اے رب نے انہاں دی پوجا کیوں کر دے نہیں رب تے ہوئے سورج نکلے تے ڈوب گیا چاند آیا تے ختم ہو گیا تارے نے تے چھپ گئے نہیں اے رب نہیں ہو سکتے جنہوں زوال ہے جڑا ختم ہونا رہا ہے رب تے ہوئے جڑا ہمیشہ باقی رہندا کدی ختم ہوندا ہی سبحان اللہ
قسمہ پاک بھی مرتعیدہ لیاں سن آپ نے مان لیا پتر سارا اترا دور جاگے زمانہ سارا یہ نام مراد بتانیاں پوجا کرنا رہے نے چاچے نے روز کہنا ابراہیم تو ساڑھے نال کیوں نہیں جاندہ بہت جڑا آدر سے لی ابھی ہی جڑا اللہ تعالیٰ نے قرآن جو فرمایا نا آدر دے بارے کہ اے ابراہیم علیہ السلام میں وہابی آکھدے جی میں وہابی آندے نے اپنی تفسیران دے اندر تے اپنی کتابان دے اندر باقی اونج بھی وہابی تقریران دے اندر بھی آندے نے کہ حضرت ابراہیم علیہ السلام دے والد سن آدر جڑا سی آپ دا والد سی تے بہت پرست سی تے مشرک سی ہوں میں اتھے تے قرآن پاک دے اندر ہزاراں تفسیراں دے وچ انہاں حوالے دیتے نے ابی دا لفظ جڑا ہے پیو واسطے بھی بولیا جاندا ہے دادے واسطے بھی بولیا جاندا ہے تائے واسطے بھی بولیا جاندا ہے کئی بال اجے بھی اپنے وچ دادے نو ابا سد لیندے نے تائے نو ابا سد لیندے نے نانے نو ابا سد لیندے نے اے ابی دا لفظ چاچے تائے واسطے دادے واسطے بولیا جاندہ ہے دادے نانے واسطے بھی بول لیندے تے عرب دے اندر بھی عربی زبان سے ابی دا لفظ جڑا ہے وہ دادے واسطے تائے واسطے بولیا جاندہ ہے چاچے واسطے بول لیندے نے تے وہ تے پھر پالن والا سی بچپنے تو ہی شروع تو ہی آپ کو پالن والا سی تے پھر آپ ابی تا اللہ تعالیٰ نے فرمایا لیا ابی آدر اے آدر جڑا ہے آپ دا ابا محدثین مفسرین کرام فرمان دے نا کہ ایک چاچا سی آپ نے والد دا نام سی طارق تو ایک خدا دے منن آلے سی سبحان اللہ ایک نکی جی عرض کران سچی گل کرے جے کافر دا نکاح ہوندہ ہے کوئی بولو تو سے مشرک دا نکاح تو مشرک دا نکاح نہیں ہوندہ تو جڑی اولاد نکاح تو بغیر جمدی ہے ماد اللہ استغفر اللہ جڑی اولاد بغیر نکاح تو جمدی ہے ہونے جے بندہ آکھے بھی حضرت ابراہیم علیہ السلام دے والد گرامی دے بارے بھی معاذ اللہ استغفر اللہ مشرک شد مشرک دا نکاح بھی کوئی نہیں ہویا نکاح کوئی نہیں ہویا تو پھر حضرت ابراہیم علیہ السلام کسی مشرک دے گھر پیدا ہوئے پہلے بغیر نکاح تو معاذ اللہ استغفر اللہ بزرگاں فرمایا لعنت وہابی ہمیشہ تو گستاخ ہوندے نے انبیاء دے اولیاء دے اے لب دے رہندے نے قرآن حدیث دے وچوں جی میں کوئی بندہ لبدا ہے نا اپنے والدی گل بھی ہے انہوں سامنے ایک نقطہ لب گیا ہے بس ہوتے شور پا دینا ہے یہ لب دے رہندے نے ایتھو نبی دی گستاخی لبے ایتھو کسی ولی دی لبے ایتھو کسی رسول دی بیعت بھی لب جائے ایتھو کہنے ہن تو نامرادہ جو آدم نو پیانا جو ابراہیم علیہ السلام دا والد ہے تے وہ تے ہو گیا مشرک تے جو مشرک ہے تے پھر نکاح تے ہویا کوئی تے ابراہیم نے مڑکی کی کرنا پیا ہے بزرگاں فرمایا لعنت خدا دی اتھے تا مولا علی پاک دی اماں جو جاوے بہت خانے والے تھے علی ماں دے پیٹے نور الابصار شریف جو لکھا ہے شاہ علی دی اماں جو جاوے بہت خانے والے سجدے دی نیت نال تے شاہ علی ماں دے پیٹے چ آکڑ کے کھڑو جاندا ہے ماں نو سجدہ نہیں کرن دیندا تے ابراہیم تجد الانبیاء ہے سبحان اللہ انہاں دے والد مشرکان کافرن حضور سرکار دی صحیح حدیث پاک کہ حضور نے فرمایا میرا نور آدم علیہ السلام تو لائے تے پاک پشتاں تو چل دیاں پاک رحمت تو چل دیاں میرے ابے عبداللہ تے میری ماں اماں آمنہ تک پہنچے ہیں سبحان اللہ پاک جسمہ تو چل دے ہیں آخر ہے جو رسول دا دشمن تا گندی سوچ رکھی کھڑا ہے تینو شرم نہیں ہوندی رب اپنے یار دے نور نو پلیت جسم وچ رکھنا سی بولو تو چاہیے یار حضور دا نور مشرک تے ہوندا ہی پلیت ہے اور شرک پلیت نہیں پلیتی نہیں تے جڑا مشرک ہوئے پلیت ہوندا ہے تے مشرک ہوندا ہی پلیت ہے تے رب نے اپنے محبوب دے نور نو مشرک دے جسم وچ رکھنا سی آدر مشرک کے پلیت ہے تے او دے جسم وچ رکھ نہیں تارخ سی آپ دے والد گرام میں پورے ذمہ داری نہ گل پہ کرنا تارخ ہے نا حضرت ابراہیم علیہ السلام دے ابے دا او رب دے ایک منن دے اندر عقیدہ رکھ دے سن کوئی بتاں دے پجاری بت بنان والے نہیں سن مشرک نہیں سن خدا نو ایک منن والے سن سیدنا ابراہیم علیہ السلام حضرت ابراہیم علیہ السلام آپ او حضرت تارخ دی اولاد نے ہن بھی تساں شجرہ شریف حضور دا پڑھو گے
تے آپ دے ابراہیم بن تارخ لکھیا ہو سی، ابراہیم بن آدر بھی لکھیا ہونا، وہ چاچا ہے، وہ بہت بناؤں بھی ہے، بہت ویچدہ بھی ہے، بہت پوجدہ بھی ہے۔ حضرت تارخ جیسے سنو ایک خدا دے منن والے سن، اعلانت پئیے وہابیاں تے انہاں ترجمہ تفسیر کیتا ہے، انہاں کہ بھی یار ویکھو تو صحیح، یہ تو بہت پرست دا پتر ابراہیم۔ اللہ میری توبہ، ایمانداری نال دس بھی یار، ایک آیت پاک دے دو ترجمے بننے، میں تے تیرا ذہن صاف کرنا سے عرض کر دیں، ایک آیت دے ایک لفظ دے دو ترجمے بننے نے، ایک نبی دی عزت آ رہا ہے، ایک نبی دی توہین آ رہا ہے۔ سچی گل کری مسلمان کیڑا ترجمہ لے سی؟ بولو تو چاہا ترجمہ بنتا ہے لی ابی ہی، والد بھی بنتا ہے، چاچا بھی بنتا ہے، تایا بھی بنتا ہے، سب کو جو ادھے وچ ہوندا ہے۔ ابی دا لفظ بولیا جاندا ہے۔ ہن ادھے وچ ساڈے جننے اہل سنت و جماعت دے اکابرین نے حضور سرکار تو لے کے تے ہن دے اماماں تک تمام دا اتفاق ہے کہ چاچا ہے مشرک، آپ دا والد دا نام تارخ ہے۔ ہن محمد بن جڑا محمد بن عبد الوہاب ہویا ہے، او تو اگاں ترجمہ تبدیل پہ ہوندا ہے، او تو اگاں او پہ لکھدا ہے 150 سال تو لے کے 175 سال ہو گئے ہیں، او تو لے کے اگاں او ترجمہ اوتھے بدلا پیا ہے۔ پہلیاں تفسیراں ساری اٹھا کے ویکھو تساں ترجمے تو تے یوں لکھا گیا کہ چاچا ہے۔ تمام اماماں دے اتفاق کے مڑے کیویں ہو سکدا ہے یار؟ ادھر میرے توجہ کرے جی، آپاں بیٹھے ہیں 15ویں صدی چ، صبح پتہ نہیں کیویں دا ایمان ہوندا ہے تے شامی کیویں دا ہوندا ہے، نگاہ ہاتھ پیر زبان دل دماغ ہر ویلے نجاست پلیتی دے اندر لبڑیا ہے۔ میں گل کردا پیا، اپنا ضمیر گوارا نہیں کردا، جننے بھی اہل سنت و جماعت والے بیٹھے ہیں اپنا ضمیر گوارا نہیں کردا کہ نبی دے پیو نو کافر قرار دیتا جائے، مشرک آکھیا جائے۔ تے نبی بھی عام نہیں، رسول بھی نہیں، تے جد الانبیاء نہیں۔ ساڈا ضمیر گوارا نہیں کردا پیا او ترجمہ مننو جدے چ مشرک آکھیا جاندا پیا، اساں او ترجمہ منی بیٹھے ہاں جدے وچ آپ دے والد نو توحیدی آکھیا جاندا پیا ہے، تے چاچا جڑا مشرک ہے جنے پالیا ہے پوسیا ہے، بچپن دے اندر آپ دے والد گرامی فوت ہو گئے دنیا سے۔ ہن گل سمجھ لگی نہیں؟ یہ عقیدت دی گل ہے، کہ گل کرے تو نہ نام مراد ہے دس بھی مشرک تو منی ہے، تو منے مشرک مان لیا، مشرک تیرے بقول تیری حد تک منے۔ ہن نکاح کر کے دکھا، اما پاک دا تے آدر دا نکاح، جدو مشرک دا نکاح کوئی نہیں ہوندا تے اولاد تیری شرم نہیں ہوندی، تو نام مراد ماری کھڑا ہے حضرت ابراہیم علیہ السلام کدھر دا کدھر جا چھٹی آئی۔ ساڈا بھائی سیدھی گل ہے، میری گل سنو، پاویں بندہ پڑھ ہوئے تے پاویں پڑھے، جتھے کسے نبی دی بے ادبی، کسے ولی دی بے ادبی، پاویں انہوں کلمہ بھی سدھا نہیں ہوندا، سنی اتھے جا کے ان دے دماغ دے گھوڑے آڑ جانے، اتھے بریک لگ جانے، انہوں نام پراوا سدھی گل ہے، تو میں نے 40 قرآن سنایا دے، میں کسے نبی ولی دی بے ادبی نہیں مندا، ترجمے خرابی ہو سکتی ہے، قرآن کسے نبی دی بزتی نہیں کرتا۔ ہاں یہ ایمان ہے، اور جب میں پچھلے جو میں گل کی تھی نا بھی بندے دے اندر ایک مفتی ہوندہ ہے، اندر ایک بندے دے مفتی ہوندہ ہے، اندر بیٹھا ہے جنہوں قلب المومن وارش اللہ، آپ بندے دا دل جیڑا ہے عرش رب دا ڈیرا ہے، مفتی ہے، اے اندروں بول پہندا ہے بھی گل غلط ہے۔ ایمان والے بندے دا دل بول پہندا ہے، بھاویں ککھ نہ پڑھیا ہوئے، ایمان والے بندے دا دل بول بنا پا، یا تو پاویں حدیث پڑھتے پاویں بخاری پڑھ، گل غلط ہے، کیوں غلط ہے؟ تو کو پڑھے؟ اب پاویں میں نہیں پڑھیا، میرا دل نہیں پہ مندا کہ رب اپنے نبی دی توہین کرے۔ بولو تو صحیح ہے۔ سبحان اللہ۔ ابراہیم علیہ السلام انہوں نے آکھیا بھی ساڑھے نال بوتل میں چل گیا کر آپ آکھ تھک کے نہ بس گل مک بھی تو کچھ ہی بولو سبحان اللہ۔ پکے تھکے آپ نے فرمایا چنگا چاچا مڑا جو لیا مڑ میں لے ہی جاؤں۔ انہوں نے آکھے ابراہیم ٹوکرا لیا، آپ نے ٹوکرا لیا، ستو دا رب، لکڑ دا رب، پتھر دا رب، جناب لکڑی دا رب، اور رب وچ اکٹھے کر کے چھوٹے چھوٹے بت بنا کے ٹوکرے چ رکھے۔ ابراہیم علیہ السلام شرط چوک تے نکلے نہ باہر، جلے چوک چ آئے آ کے ٹوکرا تسلی نال تھلے چ رکھیا،
رکھ کے تے نکیاں نکیاں رسیاں لے کے نہ تے سارے انہاں دے غلام دے گال وچ پا کے تے دھیکڑ پے سبحان اللہ ابراہیم علیہ السلام کھچن ہے جدوں کھچیا انہاں تے سارے توبہ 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 خداوند دی بے ادبی لے گیا ہویا نوجوان لے گیا ساڈے چ کدھر جم پیا اے وکھرا ہی دین لایا ساری دنیا جویں سانو نہیں آندے جویں سانو نہیں آندے کہ نویں جی نکل ہے یہ بھوکے دی گل کردے ایک گھر عورتاں بھاون دی گل کردے نے ٹی وی دے خلاف بولدے نے فلماں دے خلاف بولدے نے پینٹاں دے خلاف بولدے نے فلاں دے خلاف بولدے اے نویں جی نکل آئے نے پتہ نہیں کتھوں نکل آئے اے جنہیں اپنے پیو دادے پیچھے لگ گئے نے نا وہ سارے نویں نکلے سن وہ پینٹ دے خلاف گانے دے خلاف ٹی ویاں دے خلاف بیبیاں دے باہر نکلن دے خلاف فاشوریانی دے خلاف سارے کنجر خانے دے خلاف وہ سارے پیو دادے چشتی سن نہیں اور آپ پہنے جو نہ پیوان دی مان لئی دے سو تے چشتی کی ہویا جے قرآن پڑھ کے آس دے دے دارت دے حرام ہے وہ ڈانگ کھیچ کے دادے نانے آدھا بیگا غریبی بیاں یا نال تو شرم نہیں ہوتی بات کی لہن گئی سے چشتی صرف مسئلے نال کہہ دیں دے اسی آنے نویں نہیں کھڑائے ٹوپی والا بکا نواں نہیں کھڑائے انہاں دے کوئی گالی وکھری ہوندی ہے لے ہوندا سے کلے کی کرن گے میں کہ بھی ابراہیم کلے سن ساری دنیا اتری ایک پاسے جی ابراہیم دا اسلام چھایا دنیا تے کہ نہیں سبحان اللہ آپ نے پتہ دیتی ہے کہ نہیں آج سانو جویں سانو آندے نے اللہ دی قسم انبیاء علیہ السلام لوگ ایویں آندے سن ساری اتری قوم ادالے ہو گئی نا توبہ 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 ابراہیم تے ساڈے خدا وانو چکٹ دے سبحان آپ نے بدار دے اندر ہوکا دیتا وچ بدار دے ہوکا دے ابراہیم ربا سودا لینا ہے دوزخ دا پالن بننا ہے آ جاؤ میرے کولو بت لے لو کیویں دا پھیری والا ہے جیڑا آکھدا پیا بھی میرے بت تانوں دوزخ لے جان گے آ جاؤ لے لو کدے سبزی والے آکھے بھی کل دی بچی سبزی لے لو سارے آندے نے جو ہونی توڑ کے لیندی باویں ہفتہ منڈی چ رڑدی پی ہوے ہے بھی گل کہ نہیں ابراہیم علیہ السلام فرماتے ہیں آ جاؤ اور میری اتری قوم آ جاؤ جہنم کا بالن جنہیں بننا ہے آ جاؤ لے لو شاباش آ جاؤ سارے ہورت دال گڑی کوئی نہ انہیں کہی ڈنڈے نال سیدھا کرنا پینا ہے اے اونج تا ڈا نہیں دیندا آپ نے چاچے نے فرمایا چاچا یہ جڑے آدھے آپ دی حفاظت نہیں کر سکتے اپنی کیویں کرن گے جڑے آپ نو نہیں بچا سکتے آپاں نو کہ انہاں آکھیا پتر تو چپ کر جتھے کو لگا ہے سانو میں نہیں آتی چشتی صاحب حالات نو ویکھو ماحول نو ویکھو جگ نو ویکھو زمانے نو ویکھو دنیا نو ویکھو جتھے کو لگا ہے تو رولا نہ پا کے اتنا پیسے لڑائی پیسی ہوں حالات خراب ہو گئے نے ہوں او نہیں رہ گئے آسیانے تننا واسطے حالات ہوئے گئے نے تے بولنا واسطے بھی ہونے چاہیے سبحان اللہ دین واسطے حالات ہونے دنیا ہوئے آسمان ہوئے زمین ہوئے جگ ہوئے سورج ہوئے نبی ہوئے قرآن ہوئے خدا ہوئے تو سارا کچھ ہوئے تے دین بھی مصطفیٰ دے ہونا چاہیے کتی دنیا یا پرست انگریز مگر چلیے تے آخر مولوی آنا کھاتے آنا ہوندہ کچھ بھی نہیں کوئی سانو جاگ تال لیا سا پورے ملک کے بولنے رب دے فضل نال کوئی
کوشش بھی کرنے چلن دی کوئی نہیں سٹیا رب نے سانو تھلے رب عزتیں دیتیاں نے عطا سبحان اللہ سارو لگے آپ کو گھر مارنے پہ کی ہویا کچھ بھی نہیں دنیا کو متا دشمن نے کی ہویا کچھ بھی نہیں ہوتا ابراہیم علیہ السلام کھلے ہو کے سارے جگ پکڑے انہوں نے لا گیا نمرود کے دربار انہوں نے کہا جی سارے بتا تھا دشمن انہوں نے کہا لا دے انہوں اندر ہونے میں دا علاج کرنا اجلی صلاح دیا گا ابراہیم نو آمن آلی نسل چکو جرات نہ کر سی سارے خدا مندی بیدبی کرن دی ابراہیم علیہ السلام مسکرا پہ فرمایا تو انہوں کیوں نہیں مننا جنہیں تینوں بھی بڑھایا تھے میں نہیں بڑھایا اگو بولے کہ نمرود آگا ابراہیم تیرا خدا کی کرتا ہے فرمایا میرا خدا موت بھی دیتا ہے زندگی بھی دیتا ہے انہیں موت دا قیدی منگ سزائے موت دا قیدی منگایا انہوں آزاد کر دیتا نمرود نے باہر ایک بندہ لگا جانا تھی بازارچ انہوں پکڑیا تے قتل کرا دیتا دا ابراہیم آویخ جے تیرا خدا موت تے زندگی دا مالک ہے میں موت تے زندگی دا مالک ہاں میں چاہاں تے پھائلا دیا چاہاں تے میں آزاد کر دیا آویخ آزاد اسی انہوں مار سکے جیڑا موت دا قیدی اسی انہوں میں آزاد کر دیتا ہے آپ سرکار نے فرمایا آخری سوال ہے تو پورا چکر میں ویکھنا تینوں آنا دس اور حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا جے تو خدا ہے اور میرا رب میرا پروردگار مشرق کی جو سورج کٹ دے مغرب وچ غروب کر دے جے تو خدا ہے مغرب وچ کٹ تے مشرق وچ غروب کر اللہ دا قرآن فرماندا ہے فبہت الذی کفر کافر جڑا مغلوب ہو گیا بوتھا بند ہویا جواب نہ آیا آندھے چھپ کر جا میں تینوں اندر کر دے سا آپ نے فرمایا جواب دے کٹ مشرق مغربی چون غروب کر مشرق کے اندر چلو جواب آیا میرے نبی سائیں فرمان دین واللہ من واللہ دی قسم یہ نمرود کہہ دینا ابراہیم علیہ السلام نو اے ابراہیم جے تیرا خدا سچ ہے تو مغربی چوک کٹ تے مشرق کے غروب کر اوے تیرے تے میرے نبی فرمایا واللہ اللہ دی قسم رب نے کائنات دا نظام بدل دینا سی لیکن ابراہیم نو کدے اتھے کانڈ نہیں سی لگن دینی حضرت سیدنا ابراہیم علیہ السلام کھڑتر کلے پوری دنیا دا بادشاہ ایک پاسے ساری قوم ایک پاسے ساری دنیا ایک پاسے کلہ ابراہیم علیہ السلام آئندہ جمعہ تو شروع کریں گے ذرا